بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلو مسجد آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعا ہے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڈے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جننے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے مولا کریم سانو ساریاں نو ہی دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے
مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو یہ جڑی سستی تے غفلت ہے نا، یہ بندے نو اللہ پاک دی نافرمانی تے آمادہ کر دیندی ہے، اور اللہ سبحانہ و تعالی دی نافرمانی دی وجہ کر کے پھر آسمان تو آفتاں برسنیاں شروع ہو جاندیاں نے۔ اس بات دے حوالے نال ہی میں گل کرنی چاہنا کہ جڑی سستی تے غفلت ہے، اللہ سبحانہ و تعالی نے اندے تو مینوں تے تانوں متنبع فرمایا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے ہر بندے نو آگاہ فرمایا کہ سستی تے غفلت تواڈے اندر نہیں ہونی چاہیے، اور قرآن کریم دے اندر اللہ سبحانہ و تعالی نے سستی تے غفلت دی وجہ کر کے جنہ لوگاں تے اللہ پاک دی پکڑ آئی نا، اللہ نے اونا دیاں مثالاں بیان کر کے تے سانو آگاہ فرمایا ہے کہ سستی تے غفلت نہیں کرنی۔ اس معاملے دے اندر ساڈی فرمان برداری دے اندر اللہ پاک نے فرمایا ہے ہر وقت ساڈے تقوی ساڈے ڈر دا تانوں خیال رہنا چاہیے، آخرت دا خیال رہنا چاہیے۔ اللہ نے سورت حشر دے اندر دوواں گلاں نوں بیان کرن تو بعد پھر انسان نال گل کیتی، اور ایک عام ہی اللہ نے گل نہیں کیتی بھی ہر بندے نال ہی، بلکہ اللہ سبحانہ و تعالی نے مومنا ایمان والیاں بندیاں نال گل کیتی۔ ایمان والے بندے جڑے سمجھدے نے کہ اسی ایمان والے ہیں، کائنات دے سردار نبی دے کلمہ پڑھن تو بعد آمینہ دے لال دے طریقے تے زندگی گزار رہے ہیں، اور ان دی وجہ کر کے اسی جنت دے مہمان بننا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے انہاں مومناں نال گل کیتی ہے، تے گل کیسی ہے؟ اللہ پاک فرماندے نے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اے او لوگو جڑے ایمان لے کے آئے ہو، اتقوا اللہ، اللہ پاک دا ڈر آپ دے اندر رکھو۔ ایمان لے آن تو بعد بھی بندے دے دل دے اندر اللہ پاک دا ڈر ہونا چاہیے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، اللہ فرماندے نے آپ دے دل دے اندر آخرت دا بھی خیال رکھو، کل دا بھی خیال رکھو، جڑے کل میری تہاڈی ملاقات ہوئے گی۔ وَاتَّقُوا اللَّهَ، اللہ فرماندے نے ساڈا ڈر آپ دے اندر پیدا کرو۔ ان اللہ خبیر بما تعملون، اللہ فرماندے نے اسی ہر تہاڈی گل تو واقف ہاں، ہر تہاڈے کام نو اسی جاننے ہاں، ہر ایک چیز دی خبر ساڈے کول موجود ہے۔ اینی گل اللہ نے مومناں نوں اینا سمجھا کے پھر اللہ پاک نے فرمایا ہے مومنو ہور گل سن لو۔ اللہ جی کی گل ہے؟ اللہ فرماندے نے وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنْسَاهُمْ أَنفُسَهُمْ، اللہ پاک فرماندے نے وَلَا تَكُونُوا، مومنو ایمان والیو، ساڈا ڈر رکھن والیو، آخرت دا فکر کرن والیو، تواڈے ایک ایک عمل دی ساڈے کول خبر موجود ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ، اللہ پاک فرماندے نے اونا لوکاں واکو نہ ہو جایا جے جنہ لوگاں نے آپ دے رب نو بھلا دتا،
آپ دے رب دی یاد دے اندر غفلت برتی، آپ دے رب نو بھلا دیتا، خیال ہی کوئی نہیں کیتا۔ اللہ پاک فرماندے نے ایسے لوگاں دے اندر شامل نہ ہویا جے، ایہو جے لوگاں واگوں نہ بنیا جے، سستیاں تے غفلتاں آپ دے عملاں دے اندر نہ کریا جے۔ اللہ فرماندے نے سارے عملاں دی خبر ساڈے کول، سستی تے غفلت نہ کریا جے۔ جنہ لوگاں کیتی اسی انہاں نو دنیا تے عبرت دا نشان بنایا ہے، اس وجہ کر کے بنایا ہے اور بندہ کوئی سستی نہ کرے۔ تے سستی تے غفلت اللہ نو بھلان والے لوگ کیڑے نے؟ اللہ پاک دا قرآن بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے المنافقون والمنافقات بعضهم من بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر۔ اللہ پاک فرماندے نے یأمرون بالمنکر وینہون عن المعروف۔ اللہ پاک فرماندے نے جڑے منافق بندے نے، جڑیاں منافق بیبیاں نے، ٹھڈ دے کوڑے نے، اتوں ہور نے تے وچوں ہور نے، اتوں اسلام دا لبادہ اوڑھ کے لگے پھر دے نے، ٹھڈ دے اندر اسلام دے ہر عمل تو کنی کتران دے نے، ہر عمل تو جناب آپ دے آپ نو دور کرن دی کوشش کر دے نے۔ اللہ پاک فرماندے نے ایسے لوگ جڑے نے ایک دوجے دے سجن نے، ایک دوجے دے نال جناب سلاماں کرن والے، ایسے لوگ جتھے کتے دین دا کوئی بھی کام ہوئے گا، نیکی دا کوئی بھی کام ہوئے گا، ان دے اندر رکاوٹ ضرور پان گے، تے جتھے کتے برائی دا کام ہوئے گا خود تا سامنے نہیں آن گے، آپ دی عزت بچان دی خاطر پیچھے بیٹھے ہون گے، پر برائی دے کام نو پوری سپورٹ دیندے ہوئے نظر آن گے۔ کیوں جی چودھری تے سردار خود پاویں اگے نہ آن، پر جے برائی دا کام ہوندا ہوئے تو روک دے بھی تا نہیں نا؟ کیوں نہیں روک دے؟ او وجہ اصل یہی ہوندی ہے نا بھی انہاں دے بھی دل چ ہوندی ہے بھی چل کوئی نہیں مسئلہ، کوئی نہیں، انہاں کو ہلا گلا ہو جانا چاہیے ہے، انہاں کو خوشی غمی تے جناب انہاں کو چل جاندا ہے جی، کوئی مسئلہ نہیں۔ نہیں بھائی جان، او دین اسلام چ نہیں چلدا، پکے سچے مومناں دے ایمان دے اندر نہیں چلدا۔ اے تاں منافقاں دی لسٹ دے اندر بندہ ہوئے تے ان دے اندر چل جاندا ہے۔ او عبداللہ بن ابی جڑا سی، ان دے جڑے ساتھی سی، اے انہاں دی جماعت دے اندر کم چل جاندا سی، سستیاں تے غفلتاں۔ ایتھے بندے نو کہہ دیاں نا یار نماز پڑھیا کر، کہندا جی بس جی سستی ہو جاندی، غفلت ہی رہ جاندی ہے جی۔ او پائی جانے منافق دی نشانی جے، سستی تے غفلت منافق دی نشانی ہے۔ کیوں جی مینوں جو کوئی سیدھا آ کے کہے جی تو منافق ہے تے مینوں غصہ بڑا آئے گا، میں کہاں گا یار کیسا بندہ ہے، میں لڑ پاؤں گا، میں اخیر تک جاؤں گا، یار مینوں منافق آندا ہے، میرے جے سچا بندہ ہی کوئی نہیں۔ پر اللہ جاندا جے جیڑیاں نشانیاں قرآن نے بیان کیتیاں، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے بیان کیتیاں نے نا، جے کتے میں اکلا بیٹھ جاواں، آسمان دا رب جیڑا کہہ رہے ہیں ان اللہ خبیر بما تعملون، میرے کول تیرے ایک ایک عمل دی خبر ہے، جے او رب پوری دنیا دے سامنے میری خبر واضح کر دے وے نا، تے اللہ جاندا جے شاید ساریاں نشانیاں ہی میرے اندر آ جان، منافقاں والیاں ساریاں نشانیاں ہی میرے اندر آ جان۔ قرآن پڑھن لگیا مینوں سستی، او فلاں کام کرنا سی، میرا جی سر بڑا پیڑ کردا ہے، میریاں نظر دا مسئلہ ہے، فلاں مسئلہ ہے، فلاں مسئلہ ہے، اے تاں سارے بہانے ہی بھائی جان کسے دے نے، مومن دا بہانہ نہیں۔ باہر گئے اللہ پاک فرماندے نے منافقاں دی نشانی تے انج نہ کریا کرو، نفاق جیڑا فسق ہے، نافرمانی ہے، تے اللہ دی نافرمانی بندے دی زندگی آخرت دی ساری تباہ کر کے رکھ دیندی ہے۔ اللہ کے دعائے اللہ چنگی زندگی بنان دی توفیق عطا فرمائے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرماندے نے الذین اتخذوا دینہم لعبا ولہوا
وغرتہم الحیات الدنیا۔ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا، لوگ اللہ پاک دے سامنے کھڑے ہوئے ہون گے، اللہ پاک فرمان گے اے او لوگ نے جنہاں نے دین اسلام نو دنیا دے اندر کھیل تماشا بنا لیا سی، کھیل تماشا بنا لیا، دین اسلام دے جڑے کام تے جی کیتا عمل کر لیا، جس طرح جی کیتا اوویں عمل کر لیا، جنیاں جی کیتیاں اونیاں نمازاں پڑھ لیاں، جڑی نماز تے جی کیتا او نماز پڑھ لئی، جندے تے نہ دل کیتا نہ پڑھی، جتھے ٹائم لگا پڑھ لئی، جے نہیں ٹائم لگا تے پرواہ کوئی نہیں کیتی، زکوٰۃ دتی ہے نہیں دتی تے جناب خیال ہی کوئی نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے انہاں نے دین اسلام نو کھیل تماشا بنا لیا، اے وہ لوگ نے جنہاں نو دنیا دی زندگی نے گمراہ کر کے رکھ دیتا، اے وہ لوگ نے جنہاں نو دنیا دی رنگ رنگینی نے جناب گمراہ کر کے رکھ دیتا۔ اللہ فرماندے نے ان دے اندر مگن ہو گئے، جی اللہ جی مگن ہو گئے۔ اللہ پاک فرماندے نے ان دی وجہ کر کے انہاں نے سانو بھلا دیتا سی، ساڈی ملاقات نو انہاں نے بھلا دیتا سی، آج دے دینا سی انہاں نو بھلا دیتا ہے۔ بلکہ صحیح مسلم دی حدیث آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ اللہ پاک دے سامنے کھڑا ہے، اللہ پاک فرمان گے ہاں میرے بندے مینوں دسنا میں تینوں عزت دتی سی کہ نہیں دتی؟ اللہ جی بالکل عزت دتی سی۔ اللہ پاک فرمان گے ہاں میں تینوں بیوی دتی سی کہ نہیں دتی؟ اللہ جی بالکل بیوی تسی دتی سی۔ اللہ پاک فرمان گے ہاں میرے بندے دس میں تینوں سرداری دتی سی کہ نہیں دتی؟ اللہ سونیا بالکل تو سرداری دتی سی۔ اللہ فرمان گے ایسی تینوں سرداری دتی کہ لوگاں دے جننے بھی جناب کام کاج انہاں اندروں ٹیکس وصول کرن والا تینوں سردار بنا دیتا۔ اللہ جی بالکل بنا دیتا۔ اللہ فرمان گے ہاں مینوں دس انیاں نعمتاں تینوں میں عطا فرمائیاں سی، دس میری ملاقات دے دن نو اس دن نو تو یاد رکھیا سی کہ نہیں رکھیا سی؟ اللہ سونیا نہیں مینوں تے دن ہی بھول گیا سی، میں تے اس دن دا خیال ہی کوئی نہیں کیتا، سستیاں تے غفلتاں دے اندر ہی زندگی بسر کر کے آ گیا ماں۔ اللہ پاک فرمان گے جا جویں تو سانوں بھلا دیتا سی اس طرح اج دے دن اسی بھی تینوں بھلا چھڈیا ہے۔ جویں بندہ دنیا تے رب دے رسول دے رستے نو بھلائی پھردا ہے نا، اللہ جاندا جے جدوں محشر دے میدان دے وچ سانوں رب دی ضرورت پینی ہے نا، اللہ تے اللہ دے رسول دی ضرورت پینی جے، کائنات دے سردار نبی دی شفاعت دی ضرورت پینی جے، حضرت صاحب ہون تا جمعے دا سارا دن انج ہی گزر جاندا ہے، میں تا جمعے والے دن بھی سارا دن کائنات دے سردار نبی تے ایک وار سپیشل درود بھی نہیں پڑھ سکتا، سارا دن ہی گزر گیا، او جی پتہ ہی نہیں چلیا، کاروبار دے اندر مصروف سا پتہ ہی نہیں چلیا۔ کیا اے دلیل تیری کائنات دے سردار نبی دے سامنے چل جائے گی؟ اللہ سبحانہ و تعالی جو تینوں پوچھن تے جیڑی دلیل تو مولوی صاحب نو، حضرت صاحب نو، حاجی صاحب نو، نمازی صاحب نو، دعوت دین والے دائی نو دلیل دے کے ان دے کولوں جان چھڑوا لینا، کدی سوچ کائنات دے سردار نبی نو یہ دلیل دے کے جان چھڑوا لیں گا؟ اللہ سبحانہ و تعالی نو یہ دلیل دے لیں گا؟ نہیں نہ دتی جا سکتی، تے جے انہاں دے سامنے دلیلاں نہیں چل سکدیاں تے آپ دی زندگی دے اندروں سستیاں تے غفلتاں ختم فرما دے۔ اے سستیاں تے غفلتاں دا نتیجہ ہے ساڈے تے دشمن ہیوی ہو گیا، اسی جناب مظلوم ہو گئے، اسی گناہاں دی دلدل دے اندر پھس گئے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی گناہاں دی وجہ کر کے دشمناں دی دب دے اندر آنے ہاں، جے کتے اسی گناہاں سستیاں تے غفلتاں آپدیاں ختم کر دیں تے کدی بھی ساڈا دشمن ساڈے اتے ہیوی نہیں ہو سکتا۔
साढ़े गुनाहां दा नतीजा है। अल्लाह बचन दी तौफीक अता फरमाए, अल्लाह सुस्तियां गफलतां दूर करन दी तौफीक अता फरमाए। भाईजान किन्नी को देर, आखिर किन्नी को देर भुलिया रहना है। अल्लाह सुबहानहू व तआला ने तो पूरी जिंदगी तैनू भुला के रख देना। तू तो रब नू किन्नी को देर भुलिया रहेगा। जदों इधरों मौत आई नहीं तो तैनू रब याद आ गया। वो आंदा है कि नहीं आंदा, मौत वेले फिरौन नू आ गया सी। ओ फिरौन जेड़ा कहंदा आना रब्बुकुमुल आलाम, पूरी जिंदगी इस गल दे अंदर गुजार दी, पर जदों मौत आउंदे ते तारी होई तो उस वक्त वो भी कह रहा सी कि मैं मूसा दे रब दे उत्ते ईमान लियाना वा, बनी इसराइलियां दे रब उत्ते ईमान लियाना, वो भी कह रहा सी। ते हजरत साहब जदों मौत आई ते रब याद आन लग पिया। पर आसमान दे रब ने क़यामत वाले दिन की कहना, मेरे आ बंदिया जिस तरह तू मैनू दुनिया दे अंदर भुलाई रखिया इस तरह मैं तैनू अज भुला दिता है। अल्लाह पाक भुल देता कोई नहीं, अल्लाह पाक भुल दे कोई नहीं। पर यह भुलन का की मतलब अल्लाह पाक जहन्नम दे अंदर बंदे नू छड्ड देंगे। जिन्नियां मर्दी चीकां कूकां मारी जाए, जो मर्दी पुकारां कीती जाए, अल्लाह पाक इहदी पुकार सुननगे ही नहीं, इहदे ते रहम करनगे ही नहीं, इहदा अजाब हल्का होएगा ही नहीं। अल्लाहु अकबर। अल्लाह भाई जान, इस वजह तो असी आप दियां जिंदगियां दे अंदरों सुस्तियां खत्म कर लईए। किन्नी देर हो गई मैनू जुमा पढ़ाते नो, किन्नी बारी मैं क्या यार टाइम ना लाया करो ना, किन्नी बारी अपील तुहाडे अगे कीती है, फिर भी सुस्तियां हो जांदियां ने। असी हर जुमे जनाब असी दुआ करने आ, अल्लाह सोनिया जेड़े साडे भरा मुसलमान सुस्ती गफलत दी वजह करके पिछा रह जांदे ने, अल्लाह सानू सारियां नू दीन इस्लाम ते अमल दी तौफीक अता फरमा। किन्ने साल हो गए ने पर किन्नियां को सुस्तियां खत्म होईयां ने। जे नमाज़ां दा हिसाब लगा लो ना, ए हुण जुमातुल मुबारक पढ़िया जा रहा है ना, जुमे तो बाद असर दी नमाज दा वक्त होएगा। असर दी पाकिस्तान दी किसे मस्जिद दे अंदर चले जाओ, जनाब पिंड दी किसे मस्जिद दे अंदर चले जाओ, जिन्ने बंदे जुमे दे अंदर मस्जिद दे अंदर मौजूद ने, असर दी नमाज दे वक्त मौजूद कोई नहीं। क्यों कोई नहीं? ओ जी सुस्ती हो गई, ओ जी गफलत बड़ी है, सुस्ती बड़ी है। भाई जान वादे तौर ते सुन लो, अल्लाह पाक मना फरमा रहे ने, अल्लाह पाक बंदे नू आगाह कर रहे ने। अल्लाह फरमांदे ने वाला तकूनु कल्लज़ीना नसुल्लाह फअनसाहुम अनफुसहुम उलाइका हुमुल फासिकून। अल्लाह पाक फरमांदे ने साडे कम्मां दे अंदर सुस्तियां ते गफलतां तुसी बरतदे जाओगे, उन्हां दा नतीजा बड़ा बुरा निकलेगा। अल्लाह सोनिया किन्ना को बुरा नतीजा निकलेगा। अल्लाह फरमांदे ने दुनिया तुहाडी बड़ी तंग हो जाएगी, दुनिया दी गुजरान जिहड़ी है बड़ी तंग हो जाएगी। बंदा अगा नू हाथ मारेगा, हर हाथ पिछा नू लगा जाएगा ना। अल्लाहु अकबर। अल्लाह आमीना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों सहाबा इकराम नू कुरान पढ़ के सुनाया कर दे, अल्लाह पाक दा फरमान पढ़ के सुनाया कर दे, उन्हां नू आखिरत दा फिक्र इन्ना हुंदा, उन्हां नू रब दा डर इन्ना हुंदा, रब दा खौफ इन्ना हुंदा। अल्लाह जानदा मैं एक वाकया पढ़ रहा सा ते मेरे पैरां थल्लों जमीन निकल गई। आमीना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर सहाबा नू पढ़ के सुना रहे ने। मेरे सहाबियों अल्लाह पाक फरमांदे ने उस दिन नू याद करो जिस दिन तुसी साडे सामने खड़े होए होवोगे, असी तुहाडे कोलों हिसाब लवांगे, तुसी सानू हिसाब देवोगे। आमीना दे लाल पढ़ के सुना रहे ने। एक नौजवान लड़का खड़ा ते बेहोश होके डिग पिया। आमीना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर ने इंदे दिल दे उत्ते सीने दे उत्ते हाथ रखिया ना, इंदा दिल धड़कदा पिया है।
ہے۔ آپ فرماندے نے پڑھنا لا الہ الا اللہ، ایک کلمہ پڑھنا شروع کر دیندا ہے تے دی جان نکل جاندی ہے۔ آپ علیہ السلام فرماندے نے ان دے واسطے اللہ نے جنت نو واجب فرما دیتا ہے، میرے نبی نے جنت دی بشارت دے دیتی۔ صحابہ کہندے نے سونیا ان دے واسطے جنت دی بشارت ہے۔ آپ فرماندے نے جیڑا خوف خدا ان دے اندر میں ویکھیا ہے، اس ڈر دی وجہ کر کے جان نکل گئی ہے کہ قیامت والے دن میں آپ دے رب دے سامنے کیویں حساب دیاں گا۔ کیوں جی مینوں بھی ڈر آندا ہے کہ نہیں آندا؟ جھوٹ بولن لگیا مینوں ڈر آندا ہے کہ نہیں آندا؟ حضرت صاحب کسے دا حق کھان لگیاں، دھوکھا کسے نال کرن لگیاں ڈر آندا ہے کہ نہیں آندا؟ او جنہ دا سیلاب آ گیا، جنہ تے زلزلہ آ گیا، جنہ تے جناب دشمن مسلط ہو گیا، انہاں دا تا مال تباہ و برباد ہو گیا، او تا بیچارے گھروں بیکار ہو گئے، نہ مال رہا نہ اولاد رہی نہ کچھ بھی نہ پلے رہا، گھر بار بھی ختم ہو گیا۔ تے میں انہاں دی زندگی تا چیک کراں بھی وہ اعمال کے جے کردے سی، انہاں دے کیڑے ایسے اعمال سی جنہاں دی وجہ کر کے انہاں تے آفت آ پئی۔ اللہ سبحانہ و تعالیٰ تا کسی اتے ظلم کردہ ہی نہیں، کیوں جی گھروں بیکار ہو جانا تھوڑی جی گل ہے، گھروں بیکار ہو جانا، کاروبار سارا تباہ ہو جانا تھوڑی جی بات تا نہیں نا۔ لوگاں نو بیچاریاں نو مکاناں دیاں چھتاں نہیں لب رہیاں، کھان نو کھانا نہیں مل رہا، کاروبار سارا ٹھپ ہو گیا، فصلاں ساریاں تباہ ہو گئیاں۔ کیوں؟ سستیاں دے اندر ہی اسی رہ گئے، غفلتاں دے اندر ہی مارے رہ گئے۔ حضرت صاحب پوری دی پوری زندگی ٹپا چلے ہیں، وال سفید ہو چلے نے، پر سستیاں تے غفلتاں ختم نہ ہویاں۔ ٹائم بڑا میرے کول موجود ہے، ایس مجلس سے بہنا ہے، اینے کول جانا ہے، اوتھے جانا ہے، اوتھے جانا ہے، نہیں میرے کول ٹائم موجود تے قرآن نو صحیح کرن دا ٹائم موجود نہیں میرے کول ٹائم موجود تے آپ دی زندگی دے اندر انقلاب لیان واسطے کسے بھی عالم دے کول بیٹھن واسطے میرے کول ٹائم نہیں۔ کیوں؟ سستی ہے جی، غفلت ہے جی، سانو کرنا چاہیے جی۔ او بھائی کدوں کرنا چاہیے؟ آخر وہ کیڑے وقت دا میں تے تسی انتظار کر رہے ہیں؟ قیامت والے دن جہنمی لوگاں نے 4 سوالان دے جواب دین تو بعد پتہ جے کی کہنا ہے؟ حتی اتانا الیقین، اسی تا اس دن تے یقین نہیں سا رکھ دے، اے دن آپیا سانو پتہ ہی نہیں چلے۔ اس سستیاں تے غفلتاں دے اندر زندگی اینی اسی اگے بدا کے گزار رہے ہیں کہ جدوں موت آئی تے سانو پتہ ہی نہیں چلنا، آسمان دے رب دے سامنے جا کے اسی کہنا اللہ سونے سانو دا پتہ ہی نہیں سی چلیا موت کدوں آ گئی۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، سستیاں غفلتاں اللہ دور فرمائے۔ اللہ پاک فرماندے نے وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنْسَاهُمْ أَنفُسَهُمْ أُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اللہ فرماندے نے انہاں لوگاں دے وانگو نہ ہو جایا جے جڑے لوگ سانو بھلا دیندے نے، آپ دے رب نو بھلا دیندے نے، انہاں لوگاں دے وانگو نہ ہو جایا جے۔ بھائی جان میں تے تسی آپ دی زندگی دے اندر چیک کریے، اسی قدم قدم تے رب نو کننا کو یاد کرنے آؤ۔ مینوں کوئی بیماری آئی ہے تے میں آپ دے رب دے اگے بھی کوئی دعا کیتی ہے کہ نہیں کیتی بیماری دے اندر، کہ میں ڈاکٹراں دیا دعاواں تے جناب ساری پھرنا وا، میرے تے کوئی مشکل آ گئی ہے، میرے تے قرض زیادہ ہو گیا ہے، کدی میں آپ دے رب دے نال بھی قرض دی گل کیتی ہے کہ نہیں کیتی، کہ آپ دے رشتہ داراں دے اندر ہی ڈنگورا پیٹدا پھرنا وا۔ اللہ اکبر اللہ، میرے حالات ماڑے نے، میرا کاروبار اینا نہیں چلدا، میں کدی آپ دے رب دے سامنے میں آپ دے کاروبار دی گل کیتی ہے کہ نہیں کیتی، کہ ایویں مولویاں دے سامنے گلاں کردا پھرنا، ایویں پیراں تے فقیراں دے سامنے جناب کاروبار دے کلیم رکھدا پھرنا۔ میرے گھر دے اندر اولاد نہیں، میں بڑیاں دعائیاں کھا چکیاں واں، میں بڑی جناب کھجل خراب ہو چکیاں واں، 10-20 سال میرے شادی نو ہو گئے نے، پر گھر دے اندر
اندر اولاد نہیں ہوئی، میں بڑا بڑا کچھ کر چکیا ہاں۔ بھائی جان تو 20 سال دنیا چ دھکے کھا کے سوچنا، اس مصیبت دے وقت، اس پریشانی دے وقت آپ دے رب دے نال بھی کوئی گل کیتی ہو کہ نہیں کیتی؟ جے نہیں کیتی نہ کسے بھی معاملے دے اندر تے بھائی جان تو سستی تے غفلت دے اندر زندگی بسر کر رہے ہیں، تو انہاں لوکاں دے وانگو زندگی بسر کر رہے ہیں جنہاں نے آپ دے رب نو بھلا دیتا، جنہاں نے آپ دے رب دی یاد نو بھلا دیتا، کیونکہ جنہاں تے مصیبتاں آئیاں اولاداں نہیں ملیاں تے انہاں نے رب نو یاد رکھے ہے، انہاں نے تر رب گئی جا کے التجامہ کیتیاں نے، ربی حب لی من الصالحین، اے رٹ لگائی رکھی ہے اور دنیا نو درس دیتا ہے جنی دیر تک مردی اولاد نہ ہوئے رب نو نہیں بھلانا، رب دے در تے آن کے ہی کہنا ہے ربی حب لی من الصالحین، اللہ سونے نیک اولاد منگنے اللہ دے دینا۔ اللہ پاک فرماتے نے جنہاں نے آپ دی زندگی دے اندر سانو نہیں بھلایا، زندگی دے اندر نہیں بھلایا، اسی بڈھے بارے جا کے بھی انہاں دی گل سن کے انہاں دی یاد دا انداز اپنا کے اللہ پاک فرماتے نے اسی انہاں نو اس دولت دے نال مالا مال فرما دینے ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی ضرور سن، جد الانبیاء نبی ضرور سن، اللہ دے بڑے برگزیدہ پیغمبر سن، اللہ دے بڑے نیک پیغمبر سن، بڑیاں قربانیاں حضرت ابراہیم علیہ السلام نے دتیاں سی، پر بھائی جان ہیں تا انسان سن، ہیں تا انسان سن، اللہ پاک نے اسے مخلوق دے اندر ہی انہاں نو پیدا فرمایا سی، لیکن انہاں دا تے میرا تہاڈا کنا کو فرق ہے، او نبی سن اسی امتیاں، او اللہ دے خاص بندے سن اسی عام بندے ہاں، پر بھائی جان مسئلہ اے نہیں دا، مسئلہ اے اللہ پاک او دا کسے نو بھی دے سکدے نے، لیکن اللہ او دا کنوں دیندے نے؟ اللہ اونوں او دا دیندے نے جیڑا آپ دے دل دے اندر اللہ دا صحیح معنیاں چ ڈر پیدا کر لیندا ہے۔ اللہ پاک ڈر نو ویکھ دے نے، اللہ دل دی کیفیت نو ویکھ دے نے، اللہ یقین نو ویکھ دے نے، اللہ آپ دے نال جناب ذکر جڑا ہے نا، ذکر اللہ جڑا بندہ کردے ان دی کیفیت نو ویکھ دے نے، اللہ اکبر، اللہ ویکھ دے نے اے جڑا بندہ عمل کردا پیا ہے اے نہ دنیا والیاں نو وکھان واسطے کردا پیا ہے کہ ساڈی رضا واسطے کردا پیا ہے، جدوں بندہ دنیا نو وکھان واسطے عمل کرے نا، دنیا دی کوئی مصیبت آوے تے بندہ نیکیاں چھڑ کے پراں ہو جاندا ہے، جدو بندہ لوکاں نو وکھان واسطے نمازاں پڑھدا ہوے نا، مسجد دے اندر کسی نال لڑائی ہو جاوے تے مسجد چھڑ کے چلا جاندا ہے، جدو مسجد دے اندر بندہ آوے اللہ نو وکھان واسطے، پھر جندے نال مردی لڑائی ہوے او کہندا ہے اللہ سونیا میں تیری ملاقات دا مشتاق بیٹھا ہاں، اللہ میں انتظار چ بیٹھا ہاں، کدوں دوسری اذان ہوے میں تیرے گھر دے اندر آواں، میں تینوں بھول نہیں ہو سکدا۔ اللہ پاک فرماندے نے جڑے بندے دا ساڈے گھر دے نال اینا دل لگ گیا ہے سانوں بھول نہیں سکدا، قیامت والے دن محشر دے میدان چ اسی وی اونوں نہیں بھلاں گے۔ اللہ جی کی مقام دیو گے؟ ایک او لوگ نے جنہاں نو اللہ خود پوچھ رہے نے ہاں بھئی تسی اس دن نو یاد رکھیا سی کہ نہیں سی رکھیا؟ اللہ سونیا کوئی نہیں سی رکھیا۔ اللہ فرماندے نے جویں تسی سانوں بھلا دیتا سی تانوں بھلا دیتا ہے، تے دوسرے بندے کیڑے نے؟ اللہ پاک فرماندے نے لیاؤ بھئی لیاؤ، کنوں اللہ جی لیانا ہے؟ اللہ پاک فرمان گے جڑا مسجد دے نال آپ دا دل لگائی بیٹھا سی، جڑا ساڈے گھروں جاندا ہی کوئی نہیں سی، ساڈی یاد دے اندر ہی مگر رہندا سی، اللہ سونیا کی مقام دینا ہے؟ اللہ پاک فرمان گے اینو ساڈے عرش دے تھلے کھڑا کر دیو، جنی دیر تک حساب و کتاب نہیں ہوئے گا اے بندہ اونی دیر تک ساڈے عرش دے سائے تھلے کھڑا رہے گا۔ پر رب دی یاد تو غافل بندے دا یاد نہیں ہونا، یہ تو مقام انہوں ہے جن دا دل مسجد نال لگیا ہے، آسمان دے رب دے ذکر تے یاد دے اندر لگیا ہو جائے۔ اس وجہ کر کے اللہ کہہ رہے ہیں وَلَا تَكُونُوا كَالَّذِينَ
नसुल्लाह फ़अन्साहुम अनफुसहुम। अल्लाह पाक फरमाते ने लोगो ईमान वाले हो, अल्लाह दा डर भी पैदा करो, आखिरत दे दिन दा भी ख्याल करो, ते उन्हां लोगां वांगू ना हो जाया जे जिन्हां ने रब नूं भुला दिता, जिन्हां ने आखिरत नूं भुला दिता, जिन्हां ने रब दी याद तो जड़े गाफल हो गए। अल्लाह फरमाते ने उन्हां वांगू ना होया जे, नहीं ते तुहाडे नाल बड़ा बुरा होने वाला है। भाई जान आमिना दे लाल सारी कायनात दे सरदार नबी फरमाते ने जदों बंदा सुस्ती दे अंदर आके ज़िना करन लग पवे, जदों बंदा गफलत दे अंदर जाके सूद खाना शुरू कर देवे, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर जाके नमाज़ां छड्डनियां शुरू कर देवे, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर जाके कुरान पढ़ना शुरू कुरान छड्ड देवे ना, कुरान पढ़ना छड्ड जाए ना, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर आके दुआवां मंगनियां छड्ड देवे, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर आके सुबह ते शाम दे अज़कार करने छड्ड देवे, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर आके नमाज तो बाद दियां दुआवां पढ़नियां छड्ड देवे, जदों बंदा सुस्ती ते गफलत दे अंदर आके नमाज तो बाद या वैसे ही रब दे सामने दुआवां करनियां छड्ड देवे ना, अल्लाह जुल जलाल दी कसमें आमिना दे लाल फरमाते ने उस वक्त फिर आसमान तो कै सालियां नाज़िल हुंदियां ने, आसमान तो अल्लाह दी तरफों बंदियां ते आफतां नाज़िल हो जांदियां ने। अज कै सालियां मेरे तुहाडे मुल्क ते आईयां ने, चीज़ लभदी कोई नहीं, जे लभे ते महंगी बड़ी, पहली गल लभदी कोई नहीं, जे लभदी है ते महंगी बड़ी। असी हुक्मरानां नूं गालां कढने आ, असी हुक्मरानां दा गुनाह बनाने आ, आप दियां सुस्तियां ते गफलतां ख़त्म नहीं करदे। अल्लाह सोनिया मेरी लगदा मेरियां गलतियां दी वजह करके, मेरे गुनाहां दी वजह करके मेरे मुल्क दे इन्ने हालात कवी हो गए ने, इन्ने हालात टैट हो गए ने। अल्लाह सोनिया मैनू मुआफ़ कर दे, आप दी रहमत वल्ले वेखदे होया साडे मुल्के पाकिस्तान दे हालात दुरुस्त फरमा दे। क्यों जी कदी दुआ कीती असीं? मैं तुहानू वाक़या सुनाया ना सैयदना अब्दुल्ला बिन मसूद रदी अल्लाह तआला अन्हु दा कि वो बीमार होए, सैयदना उस्मान रदी अल्लाह तआला अन्हु पता लैन वास्ते गया तो उन्होंने पूछया ए अब्दुल्ला बिन मसूद जी की खादा जे जिंदी वजह करके बीमार हो गए? तो उन्होंने किसी चीज़ का नाम नहीं लिया। हज़रत साहब असी तो बड़ियां बड़ियां गल्लां करने आ, इनू इस हस्पताल ना लैके जाते तो बच जाता, उस हस्पताल लै जाते तो जनाब उत्थे बच जाता है, इंज हो जाता इंज हो जाता इंज हो जाता। नहीं, हज़रत सैयदना अब्दुल्ला बिन मसूद रदी अल्लाह तआला नु फरमा रहे ने हज़रत अमीरुल मोमिनीन जी मेरे जिहा गरीबड़ा बंदा की खा सकता है, मैनू तो मंजे ते मेरे गुनाहां ने पा छड़िया है। जेड़ी मेरे ते मुसीबत परेशानी तकलीफ आंदी है मैं ये चेक करा मेरे केड़ी सुस्ती की वजह करके आ गई, केड़ी गफलत की वजह करके आ गई। रावी का मैनू इस टाइम नाम नहीं याद, गालबन सैयदना अनस रदी अल्लाह तआला अन्हु ने के बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम। ए दुआ बयान करते हैं फरमाते ने जेड़ा बंदा सुबह ते शाम 3-3 बार पढ़ता है ना उन्होंने कोई भी बीमारी असर नहीं करेगी। उन्होंने खुद नू रावी नू खुद नू फालज का अटैक होया सी तो सुनन वाला कहंदा हज़रत साहब तुसी ये दुआ नहीं सी पढ़ी? कहन लगे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी गल सच्ची है पर जिस दिन मैनू अटैक होया सी उस दिन मैं दुआ पढ़नी भुल गया सा, मैनू याद ही नहीं सी रहा। मेरी सुस्ती मेरी गफलत की वजह करके हो गया। तो भाई जान जिन्ने भी अदाब जिन्ना भी मसला है जिन्नी भी टेंशन है मैं ठंडे दिमाग नाल आपदे रब दे कोल कल्लियां बैठ के सोचां तो सही भी मेरे अंदर केड़ियां केड़ियां गलतियां ते सुस्तियां ने। तुहाडा की ख्याल है भी दाढ़ी मनाना कोई आम ही काम है ना, ये तो कोई एडी सुस्ती वाली बात नहीं। तुहाडा की ख्याल है भी नमाज छुट जाए तो कोई सुस्ती वाली बात नहीं, कोई एडी वड्डी गल नहीं। तुहाडा की ख्याल है कि सारे दा सारा दिन बंदे दा गुजर जाए तो बंदे ने कुरान नू वेख्या तक ना होवे तो कोई मसला ही नहीं रहा। हज़रत साहब मेरी तो तुहाडी जिंदगी का शायद कोई मसला ना होवे
لیکن اللہ ذوالجلال دی قسمیں جنہاں دا اسی کلمہ پڑھ کے زندگی بسر کر رہے ہیں، جڑے کلمے دے بنیاد تے اسی جنت دے اندر جانا چاہنے ہیں نا، اس نظام دے اندر اے بہت بڑی بات ہے کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا، ایک بندہ گھر دے وچوں نماز نہیں پڑھدا، 10 افراد موجود نے، 9 پکے نمازی نے، ایک بندہ سستی تے غفلت کرتا ہے، اس بندے دا اثر پورے گھر تے رہندا ہے، اس ایک بندے دا اثر پورے گھر تے رہندا ہے۔ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی او غنیۃ الطالبین کتاب دے اندر لکھ دے نے کہ 17 اونٹاں دی لین لگی ہوئے، ساریاں تے نمازی بیٹھے ہون، آخر تے 17واں بندہ بے نمازی بیٹھا ہوئے، مینوں کو آکھے بھی پہلے اونٹ دی مہاری پھڑو تے ٹر پو، کہندے نے میں نہیں پھڑنی کیونکہ ساریاں تو آخر تے بے نماز بندہ بیٹھا ہے۔ وہ ایک کتار پوری لائن پورے اونٹاں تے جناب اس بندے دا برا اثر ہے۔ اس وجہ تو پائی جان اللہ کے دعائے اللہ سانو سستیاں غفلتاں دور کرن دی توفیق عطا فرمائے، کر لانگے اللہ سبحانہ و تعالی سانو میں جناب اپنے عرش دا سایہ دے گا، جنت دا مہمان بنائے گا، فرشتے ساڈا استقبال کرتے ہوئے آن گے، تے جے اسی سستیاں تے غفلتاں دے اندر زندگی گزارتے چلے گئے، نہ خیال کیتا اس طرح زندگی گزار دے گئے، اللہ ذوالجلال دی قسمیں قیامت والے دن اللہ نے یہی سوال کرنا ہے، دس میں تینوں سرداری دیتی کہ نہ دیتی، میں تینوں عزت دیتی کہ نہ دیتی، میں تینوں گھر والے دیتے کہ نہ دیتے، سب کچھ بندہ مننے گا اللہ تو سب کچھ دیتا، اللہ فرمان گے اینیاں نعمتاں دین دے باوجود تو میری ملاقات نو یاد رکھیا کہ نہ رکھیا، بندہ کہے گا اللہ میں تو بھول ہی گیا، اللہ فرمان گے تو سانوں بھول گیا، آج دے دن اسی تینوں بھول گئے، اسی تینوں دوبارہ یاد نہیں کریں گے۔ اللہ کے دعائے اللہ ایسے ہولناک معاملے تو سانوں محفوظ فرمائے، جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔